جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑے حسین سن. ایک دنیا جان دیے, دنیا کائنات جان دیے اللہ دے نبی تو بد کے حسین کوئی نہیں, میرے پیغمبر تو بد کے جمیل کوئی نہیں. جڑا ویندا ہے وہ میرے نبی دا ہو کے ہی رہ جاندا ہے. اللہ اکبر. اللہ بزرگاں نے نا ایک دفعہ نبی دے دندان دا تذکرہ کردے ہویا نبی دے حسن دی ایک جھلک نو اس طرح بیان کیتا ہے, میں صدقے نورانی دند نے, اور کرنا نبی دے دیوانے ہو, میں صدقے نورانی دند نے اے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دم کدے تے کلیاں تو وانگو چمک دے, اے ہیٹھ اوپر تو پالیاں اس پالن ہار نے پالیاں. سبحان اللہ سبحان اللہ. وہ کیا پالیاں دوویں سجدیاں ات نوری شعاواں وجدیاں انوید موتیاں لڑی سی یا بجلی رس کے کھڑی سی. جے قدرتی تبسم آ گیا میرے رو چانن لا گیا. میرے نبی دا حسن و جمال کیسے ہے؟